ایہہ سامان 10,000 روپے دا۔ ایہہ باجی نال سنجان دے پئے؟ 10,000 روپے دا ایہہ سامان اے۔ ایہہ میرا نہیں، ایہہ میرا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کے حال چال اے پنجابیاں دا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اج میں چلاں سرگودھے، بھلوال توں سرگودھا۔ اوتھوں کوئی سامان لینا نکا موٹا دکان دا، نالے میں آکھیا اج دا نال ولاگ وی شوٹ کردے آں، نالے تہانوں وکھاندے آں بھلوال توں سرگودھے دا راہ، تے نالے تہانوں وکھاندے آں سرگودھے the market. Video پوری ویکھیا، چس آسی گئی۔ ایہہ میرے پچھے ریل دی پٹڑی اے، میں ٹرین تے نہیں بہنا، سکوٹر تے بہنا۔ میں آکھیا میں دس چھڈاں، اونج میں ایتھے آ کے جیہڑا نا ویڈیو شروع کیتی۔ سیفٹی واسطے ہیلمٹ بہت زیادہ ضروری اے۔ اتنے دیہاڑے دھپاں چڑھدیاں رہیاں تے اج میں سرگودھے وین لگا۔ اج جناب موسم ٹھنڈا ہویا اے۔ سردیاں دے پہلے اریوں دے پھل جناب، ہیں۔ کیا بات ہے، کیا بات۔ ایہہ نا، ایہہ اگیتری لگی ہوئی کدائیں۔ بڑا ہی خوبصورت نظارہ اے، میریاں اکھاں ٹھڈیاں ہو گئیاں، یقین کرو۔ میرا خاص میسج انہاں لوکاں واسطے وے جنہاں دے جسم دے کسی حصے وچ وی پتھری اے، چاہے اوہ گردے دی پتھری اے، چاہے اوہ معدے دی پتھری اے، چاہے اوہ مثانے دی پتھری اے، جگر دی پتھری اے، اور جنہاں دا جسم پتھریو پتھری اے، we have lot of stone on his body۔ بھائی جان، بھلوال توں سرگودھا اجنالے روڈ تے سفر کرو۔ جے کوئی پتھری دا بچہ وی بچیا تے مینوں دسیا اے۔ کوئی میں گھنٹہ ہو گیا تقریباً، میں اجے وی سرگودھے نہ اپڑیا۔ ایتھے کھلو، ہینج کڈھ، ہینج کڈھ، ہینج کڈھ۔ اتنا اک بھائی جان کو کھڈا اے نا اس روڈ تے۔ اس واسطے ایہہ پتھری والے جیہڑے بندے نیں اس روڈ تے ضرور سفر کرن، چاہے انہاں کول سائیکل اے، چاہے اوہ پیدل ہن، چاہے موٹر سائیکل اے، چاہے گڈی اے، جو وی اے، پتھری انشاءاللہ ضرور نکلسی اس روڈ تے۔ ایہہ لوکاں جناب نالے دے نال نال گوہا تھپیا اے۔ ایہہ سردیاں وچ جیہڑا گوہا اے نا، ایہہ بڑا کم آندا۔ میں تھوڑا لہہ گیا سائیڈ تے جان بجھ کے کچے راہ تے۔ میرے پچھے ڈیرہ دسدا پیا۔ ایہہ ڈیرے پچھے میں اس بنے مڑیا۔ بڑا ہی خوبصورت ڈیرہ اے تے بڑا سائیڈ تے وے تے سکون والی جا اے۔ سرگودھے میں تقریباً اپڑن آلا، تھوڑا ہی دور اے۔ تہانوں اج مچھی مارکیٹ وی جیہڑی نا سرگودھے دی وکھانی میں۔ ایہناں پھلاں دا وی اپنا ہی نظارہ اے۔ توڑ تک ایہہ لگے ہوئے۔ میں ہن جس نالے لتھاں، ایہہ نالا پچھوں بھلوال توں ہی آندا اے۔ تے ہن مینوں پتہ کوئی نہیں اگوں راہ نکلدا یا کوئی نہیں نکلدا۔ میں بتھیرا پچھے سفر کر رہیا، اجے تک راہ نکلیا کوئی نہیں۔ کوئی پتہ نہیں ہن کے بننا۔ روڈ تے چڑھ آیا۔ ایہہ پٹڑی اے، ایہہ میرے پچھے روڈ اے۔ لیکن ہن مسئلہ ایہہ وے کہ موٹر سائیکل ایتھوں کڈھنا کیویں وے؟ ایہہ ویہدے پئے، ایتھوں انج وینا۔ ایہہ میرے پچھے لوک پٹھے شٹھے پئے وڈھدے نیں، مالے ڈنگرے دا کم پئے کردے نیں اپنے دا۔ ایہہ میں لے پنگے ہی بیٹھا، سکوٹر تے ویندا ہی کوئی نہیں پیا۔ نکل تے میں آیا، ایڈے ایڈے گیپ ہن پچھے لکڑی دے وچ، جیہدے وچ سکوٹر کڈھے، میں ساہ چڑھ گیا، پسینہ میرا نکل آیا۔ جیہڑے دو چار بندے ایتھوں نا کراس کیتا نا، پر او سدھا سدھا، او ہسدے پئے ہن میرے تے۔ ہن میں پانی شانی پیتا، ہن سرگودھے اپنی بڑا لیٹ ہو گیا، مال وی لینا۔ اے ہن ویکھ لو رانے، اے وڈے رانے ہوری تے چھوٹے رانے ہوری۔ تے میں ہن تہانوں انہاں دی دکان وکھانا، شیر دے آن توں بعد انہاں دی حالت کی ہوئی۔ اے دکان دے اندر جا نہ ہی ہوندی پیر رکھن دی۔ کئی واری تے دکان دے باہر بہوی دا ہی۔ اے اوتھے بہندے ہوندے آ۔ ہن ویکھ لو، اے شیر آئے آ۔ اے سامان 10,000 روپے دا۔ اے بھائی نال سنجاندے پئے۔ 10,000 روپے دا اے سامان ہے۔ اے میرا نہیں، اے میرا ہے۔ میں جیہڑا سامان لینا ہی لے بیٹھا، کم اپنا مک گیا۔ رش بڑا ہے تے جمعہ بازار لگا ہویا ہے۔ تہانوں ویڈیو بنا کے وکھاواں، پر اتھے زنانیاں بڑیاں، نواں کٹا نہ کھل جاوے۔ ہن اپنا ویہدے واپسی دے راہ۔ یہ 550 کا یہ دے دو نا، یہ چھوٹے بھی لگے۔ 350 کا ہے، یہ 450 کا ہے، یہ 180۔ سرگودھے دی حالت تے باقی روڈ نالوں وی بھیڑی۔ سیوریج دا اتھے جناب پیپ پاؤندے نے، اتنا کو ظلم ہے نا ساڈے معاشرے لوکاں نال۔ گند تے گٹر دا پانی، اس توں علاوہ ہور کجھ وی نہیں، اتھے آنا وی محال ہے۔ میرے پچھے چڑیا گھر ہے وی بھلوال توں اجنالے روڈ دے وچ ہے۔ او فیکٹری والا جس دے چڑیا گھر ہے۔ ایہدے چوں میں تہانوں وکھانا کیہڑے کیہڑے جانور ہن۔ گرمی دی وجہ توں سارے جانور اندر ہن، او سامنے کوئی ہک ادھی ہرن کھلوتی بیڑی دے تھلے، باقی ویہدے پئے سارے جانور اپنے اپنے جیہڑے ہن کیبناں دے وچ ہن۔ اج دی ویڈیو اتھے ختم کرن لگا۔ میں واپس الحمدللہ بھلوال پہنچ گیا۔ ویڈیو پسند آئے تے ویڈیو لائک کریا، کمنٹ لازمی کریا، دسیا ہے تے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ ملدے آں نویں ویڈیو نال، اپنا ڈھیر ڈھیر خیال رکھیا ہے۔ رب راکھا۔